فرما رہے ہیں واہ تاجابا اپنی بیوی نو کہنے اس نبی نے کل پردہ کرو. بی بی آکھن لگی سونا تو کو پتہ تا ہے ان کو نظر تا آندھی کا شن یہ تا اندھا ہے. اللہ دی قسم اللہ دے رسول فرمایا او اندھا ہے تساں تا اندھیاں کائے نہیں گئے. ہائے ہائے اج اسان ہے ساڈا سوترے ساڈا بھرا ہے ساڈا ملیر ہے ساڈا پھپھیر ہے ساڈا فلاں تے گھر وچ اج کیوں خرابیاں پیاں کھڑیاں کیوں گھراں دے اندر خرابیاں نے. ایک خزانہ ہے اس خزانے نو اپنی قیمت دا پتہ نہیں ورنہ نشیاں دے رلے اسلام آباد دے اندر اے اینکراں دے رلے بیٹھ کے جوس نہ پیندیاں اے ہاف لباس پا کے اپنے پیو ماں دا نک نہ کٹویندیاں اے دنیا کائنات تے اپنی عزت نو نیلام نہ کریندیاں. اے خزانہ ہے جدوں خزانہ پیراں تلے آ جائے دی اہمیت ختم ہو جاندی. اس واسطے جہاں دھی دی عزت ہے وہاں دھی نو بھی یہ آکھیا کہ تو خزانہ بن کے رہنا تو خزانہ بن کے رہنا. میرے بھائیو اپنی بچیاں دی تربیت کرو اچھا کھواؤ اچھا پہناؤ پیار محبت یقیناً کرو لیکن نبی علیہ السلام دا ایک جملہ فَأَحْسَنَ أَدَّبَهُنَّ فَأَحْسَنَ أَدَّبَهُنَّ انہاں دی اچھی تربیت کرو اچھا اخلاق سکھاؤ انہاں نو. اور دوسرے حدیث دے الفاظ نے فَأَحْسَنَ صُحْبَتَهُنَّ انہاں دی صحبت تے سنگت نو ویکھو انہوں اچھا بناؤ شریعت دے مطابق بناؤ. اج پتریر نال جاندا پیا جی اے جی میری پتریر اے کالج وچ کٹھے ویندے پین اے میری ملیر اے کالج کٹھے ویندے پین اے میری منگیتر اے کالج کٹھے ویندے پین. اللہ دے رسول نے کیا فرمایا فَأَحْسَنَ صُحْبَتَهُنَّ انہاں دی صحبت بھی اسلام دے مطابق کرو. جیسا نے منگیتر اج بھی اس دی کل بھی اس دی کٹھے ویندے پین کٹھے بازار ویندے پین کٹھے سکول ویندے پین پیو آدا ہی پین سوت دے نال چلی گئی کر فلانے دے نال چلی گئی کر. حضرات ٹھنڈے دل نال سوچو میں اپنی دھیاں بہنوں نو بھی یہ بات کراں گا چونکہ پہلے مضمون چل رہی میرا مضمون ہو رہا میں نے تقریر شروع ہی نہیں کی تھی. اپنی دھیاں بہنوں نو آکھاں گا کہ تساں کائنات دے اندر او قیمتی خزانہ ہو. نبی علیہ السلام نے فرمایا جیسے مولانا صاحب نے حدیث پڑھی ہے فرمایا ہن المونسات الغالیات محبت کرن والیاں غالیات قیمتی چیزاں ہیں عورتاں قیمتی چیزیں دھیاں یہ کوئی معمولی نہیں. اس نو اپنی شان دا پتہ نہیں مقام دا پتہ نہیں عزت و آبرو دا پتہ نہیں. امام احمد ابن حنبل رحمت اللہ تعالی علیہ دے پاک فرمانے نے یعقوب ابن بختان دے گھر 7 بیٹیاں پیدا ہوئیاں 7 بیٹیاں تے ہر بیٹی دی واری حضرت امام احمد ابن حنبل تشریف لے آندے تے فرماندے او ابو یوسف ابو یعقوب ابن بختان دی کنیت ہے فرماندے یا ابا یوسف ابو یوسف مبارک ہوئی الانبیاء کانو آباء بنات شکر کر اللہ نے تینوں دھی دیتی ہے اللہ نے انبیاء نو دھیاں دا باپ بنایا ہے. اگر دھی منحوس ہوندی تے اللہ کسے نبی دے گھر پیدا نہ کردا. مبارک ہوئی تینوں الانبیاء آباء بنات انبیاء دھیاں دے باپ نے. اور اگر دھی بری شے ہوندی تے کدی اللہ نبی دے گھر پیدا نہ ہون دیندا. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے تینوں کیا پتا دھی دی عظمت دا اور دھی نو خود پتہ نہیں جوان ہو کے اے اخدی میرا جسم میری مرضی میرا جسم میری مرضی تو جمن لے اپنی مرضی کر لئی کیتی. ہائے ہائے میں کوئی لفظ نہیں کہہ سکدا. عورت نو لفظ تے غور کرنا چاہیے. عورت اور مرد تے او دے جسم تے او دیاں مرضیاں نہیں میرے رب دیاں مرضیاں چل رہی ہیں میرے رب دی مرضی چل دی ہے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم مسلم شریف دی حدیث ہے مقام ہے اس بیٹی دا
تے بیٹی اپنے مقام دی عزت نو دیکھے تے صحیح پہلے۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ ایک بی بی آئی، اس دے نال دو بچیاں نے، تے بیچاری بڑی بھوکی، بالڑیاں بھی بھوکیاں نے، میرے کو آن تے سوال کیتا۔ اتفاق یہ ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اس چہیتی بیوی دے گھر دے اندر سوائے ایک دانہ کھجور دے کچھ بھی نہیں۔ دھیاں بنن بھی یہ فکر کرنی چاہیے، سانوں بھی یہ سوچنا چاہیے۔ اساں جو ویکھنے ہیں تقوی والے نہیں ویکھدے، ایمان والے نہیں ویکھدے، اساں نے دے کول بیلنس کتنا ہے، اساں نے ادھر نوکری ہے یا نہیں ہے۔ ٹھنڈے دل نال سوچو۔ اور اماں جی عائشہ کس گھر دے اندر نے، رسول اللہ دے گھر دے اندر، کہ آج خیرات منگن والی آئی ہے، اور رسول اللہ دے گھر دے اندر حضرات سوائے ایک کھجور دے دانے دے کچھ بھی نہیں۔ آج اساں کس چیز تے ہیں؟ نبی علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ اماں جی عائشہ صدیقہ نے کھجور دا ایک دانہ وہ دے دیتا ہے اس نو، اس بی بی نے اس نو ادو اد کیتا ہے، گٹا کڈی ہے، ادھا ایک بیٹی دے منہ دے دیتا ہے، ادھا دوسری دے منہ دے دیتا ہے، آپ کوئی شے نہیں کھائی، چپ کر کے ٹر گئی۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم جدو گھر آئے، اماں نو بڑی اس چیز دا تعجب ہویا، اتنا محبت انہاں بچیاں نال اس ماں دی کہ ایک کھجور دا دانہ تے انہاں دون ونڈ دیتا، صاحب کچھ بھی نہیں ذکر کیتا۔ اللہ دے رسول نے کیا فرمایا؟ ان اللہ، توجہ کرنا، قد اوجب لہا بہل جنہ، ان اللہ قد اوجب لہا بہل جنہ، اللہ نے انہاں دھیاں نال حسن سلوک دی وجہ کر کے اللہ نے اس عورت واسطے جنت واجب کر چھوڑی۔ یہ بشارت اللہ دے رسول، قد رحمہ اللہ برحمتہا صبیہا، اللہ نے اس سے بڑی مہربانی کیتی، بڑی رحمت کیتی، کس وجہ تے؟ برحمتہا علی صبیہا، اس اپنی دھیاں نال پیار کیتا، رب نے اس نال پیار کیتا، معمولی نہیں تھی۔ جو بد نصیب ہے کہ جس نے 1 فٹ دی 7 دن دی بچی تے 5 فیر کر چھوڑ، اس نو کیا پتا بدبخت نو، کیا پتا اس نو اے بیٹی تینوں اچھی نہیں لگی، جس ماں دے پیٹ وچ تو ہی نکلے ہیں وہ بھی تو کسی دی دھی ہے نا، وہی تو کسی دی بیٹی ہے نا، بیٹی ہے۔ ساڈے نا برادری شادی ہوئے تھی، میں جمعے دی بھی یہ گل دسی ہے، ایک اماں بیٹھی اپنے پتر نو آکھے، میرا پتر انشاءاللہ اللہ تینوں دھیاں ہی نہ دے ہا تے چنگا ہے، تینوں دھیاں نہ دے ہا تے چنگا ہے، تینوں دھیاں نہ دے۔ وہ دا پوترا سندا کھلوتا، وہ مدرسے پڑھدا ہے، وہ تھوڑی دیر دے بعد آکھے، اماں سنا گھر دا وقت مال شال ڈنگر نہ رکھے ہو دے دادکیاں، مجھیں شجی رکھی ہوئیاں۔ اس نے آکھیا، میرا پوتر ماشاءاللہ بڑی خیر ہے، دعا کر، 2 مجھیاں جھکیاں کھلیاں نے تے 2 مجھیاں انہیں سوون والیاں نے، دعا کر اللہ چنگیائی کرے۔ اس آکھیا، اللہ میری دادی دی مجھی کو کٹے عطا فرما۔ کیا فرما؟ کٹے۔ ہائے وہ پوترے نو، ہائے وہ مرے وہ بچڑا، وہ تو میرے واسطے دعا ایک چنگی کرندا پے، دعا کر کٹیوں میں نو سکے، اماں ماجھ واسطے کٹیاں چنگیاں لگ دیاں، تینوں کٹے چنگے لگ دے۔ ٹھنڈے دل نال سوچ۔ حضرات توجہ کرو، آج اصل مسئلہ ہے کہ اساں دین تو دور آ، اس واسطے چھوٹی بچی جم پوے تے عزت کوئی نہیں، جلے بچی وڈی ہو ویندی ہو پیو ماں دی عزت نہیں کریندی، گھروں باہر ہو ویندی، عدالتاں نکاح پہ ہوندے، ہائے ہائے کس بچی دے خزانہ ہے، اس نو کون چوری کر کے لے گیا ہے، ایدی کیوں نہیں تربیت تو کیتی کہ اج عدالت دے اندر بیٹھی ہے، کس دی دھی مولوی دی دھی ہے، کس دی دھی ہے چودھری دی دھی ہے،
کس دی دھی ہے؟ اے مہر تے خان دی بیٹی ہے، اج عدالت وچ گئی بیٹھی ہے، باپ نو شرمندہ کر کے، ماں نو گندا کر کے، بھراواں نو برادری وچ پوری دنیا تے لوگاں وچ رسوا کر کے برادری دا وڈا پرے وچ بیٹھن دے قابل نہیں رہیا۔ جدوں کوئی گل کردا ہوا تے نا چپ کرو، وڈا وڈے نہ تیری دھی فلانے نال نکل گئی ہے، تہاڈی برادری دی فلانے موچی جلہے نال نکل گئی ہے۔ او بدبختو سنو، اساں تربیت نہیں کیتی، اور بد نصیب او تھی جس نو رب نے اتنی عزت دیتی ہے، اج اس نے اپنی عزت بھی خراب کیتی ہے، اس ماں باپ دی عزت بھی خراب کیتی ہے جس ماں باپ نو اللہ نے دی تعلیم و تربیت دا حکم دیتا ہے۔ ٹھنڈے دل نال سوچو، اج اساں گھراں دے اندر قصور ساڈا ہے، اساں شریعت تے نہیں چل دے، ساڈے گھر وچ قرآن کو نہیں پڑھیا جا رہا، ساڈے گھر وچ نماز دا اہتمام کوئی نہیں ہے، ساڈے گھر دے اندر ہر بندہ آندا جاندا پیا برادری غیر برادری دا، پھر کیا نتیجہ نکلنا ہے؟ ناراض نہیں ہونا، پہلے سوچنا ہے کہ اج یہ کیا وجہ ہے کہ اج گھراں دے اندر عدالتاں دے اندر، میں تواڈے کولوں پوچھنا، اگر تواڈے جلال پور دے اندر 10 جج بیٹھے نے، 10 بیٹھے نے تے انہاں وچ 8 دے کول فیملی کیس نے، دھیاں دیاں طلاقاں دے، خلا دے، خرچے دے، نان تے نفقے دے کیس نے، کیوں نے؟ حضرات آؤ اس شریعت دی طرف آؤ جس شریعت وچ اللہ نے انسان نو عزت دیتی، اس شریعت دی طرف آؤ جس شریعت نے انسانیت نو انسان بنایا ہے، جس نے انسان وچ انسانیت پائی ہے۔ اوہ میرا رب تے بڑی عزت کردا ہے، اللہ نے اس بندے دی بڑی عزت کیتی ہے، بڑا مقام ہے تیرا، تینوں اپنی عزت دا پتہ ہی نہیں۔ اج اس رب دی شریعت تو دور ہے جڑا کن فیکون نال اسمان بنا سکدا ہے، زمین بنا سکدا ہے، سارا جہان بنا لے اس تے تیرے بناون دی واری آئی ہے۔ اللہ فرماندا میں تیری عزت کیتی ہے، میں کن دے آرڈر نال بناواں تے سارے جہان نو بنا لینا، تیری عزت دی خاطر میں کون نہ آرڈر نہیں چلایا، خلقت بیدیا، میں رحمت دے 2 ہتھاں نال تینوں بنایا، تیری میں اتنی عزت کیتی، خلقت بیدیا، تینوں رحمت تے پیار تے شفقت دے اپنے الوہیت دے بے کیف ہتھاں نال بنایا ہے، تینوں بنایا تے تیرے پیو دے سامنے میں فرشتیاں نو آکھیا، حکم دیتا سجدہ کرو اس آدم نو۔ یہ کون ہے آدم؟ تیرا پیو نہیں؟ اس جدول آدم میں فرشتیاں نو کولوں سجدہ کروا رہے ہیں، میں 1 کروڑاں سال دے عبادت گزار نو، عزازیل نو، ابلیس تے شیطان بنایا ہے صرف انسان دی عزت نہ کرن دی وجہ کر کے۔ آج تو میری شریعت تے اعتراض کرنا، آج میری شریعت تے اعتراض کہ جی پردہ جہلیت دی رسم ہے، جتنا جتنا مالدار بندا جاندا ہے اتنا اپر کلاس دا آخدا ہے شریعت کیا ہے، جہلیت زمانہ جہلیت دی رسم ہے۔ تے اج اللہ دی قسم ہے، میرے رب دا فضل دیکھ، جنہ گھراں دے اندر پردہ ہے انہاں گھراں دی عزت محفوظ ہے۔ شریعت دے اندر آؤ، شریعت دے دائرے چ رواں گے عزت ملے گی، شریعت دے دائرے چ نہیں رواں گے کدی عزت نہیں ملے گی۔ اللہ اساں سارے نو جنت عطا فرمائے۔